ایک چھوٹا جا بچہ روتا کھڑا ہے، اللہ دے محبوب دی محبت جو ہے پھر وہ تسن پتہ ہی ہے کہ وہ برداشت نہیں کر سکتے۔ میرے دوستو جدو یہ دیکھیا نا کہ ایک چھوٹا جا بچہ روتا کھڑا ہے، پوچھیا کہ اے میرا بیٹا رون دا سبب کیا ہے، اے میرے بیٹے وجہ کیا ہے رون دی؟ کہ میرے مسلمان بھائیوں اس ننے نے بچے اپنی توتری زبان دے وچ آکھیا اے دو جہاناں دے سردار، اے دو جہاناں نو پالن والے پروردگار دے پیارے محبوب، میں یتیم ہاں، میرے سر تے میرے پیو دا آسرا کوئی نہیں ہے، اس وجہ تو میں گلیاں دے وچ دھکے کھاندا ودا ہاں، میں گلیاں دے وچ بھٹکدا ودا ہاں۔ میرے مسلمان بھائی میرے محبوب دا محبت کرن والے آ، میرے محبوب دا آقا کریم علیہ السلام دی اسوہ حسنہ دے مطابق زندگی گزارن والے ہو، میرے محبوب دا عمل دیکھو۔ اللہ دے محبوب فرمایا کیا تو پسند کرتا ہے، غلط غور کرے، کیا تو پسند کرتا ہے روگا پیا ہے میں محمد تیرا باپ نہ بڑھ جاواں؟ پھر چشم فلک نے دیکھیا صحابہ اکرام دا اتنا بڑا مجمع عیدگاہ دے وچ انتظار کرتا پیا ہے۔ اللہ دے محبوب واپس اپنے گھر دے وچ گئے، اپنے پیارے نواسیاں دیاں پوشاکاں جڑیاں نے جڑی سب تو اچھا خوبصورت لباس لائی اس ننے بچے کو پہنایا، پھر ایک انگلی دے وچ امام حسن دی انگلی آئی اور دوسری انگلی دے وچ اس ننے یتیم بچے دی انگلی آئی۔ یہ میرے محبوب دا درس، یہ میرے محبوب دا عمل، یہ میرے محبوب دی تعلیم۔ آج ساڑھا کیا ہے کہ ساڑھے گھر دے وچ دا خوشیاں چہر